علی دے میلاد والے چن دی مبارک، چن دی مبارک، چن دی مبارک، رجب دی انوکھی پابندی مبارک، پابندی مبارک، پابندی مبارک، مہینہ مبارک ہے معراج والا، ہے معراج والا، 27 رجب دے ملن دی مبارک، مہینہ مبارک ہے معراج والا، ہے معراج والا، 27 رجب دے، 27 رجب دے ملن دی مبارک، ملن دی مبارک، ملن دی مبارک، مبارک غریبان 13 رجب دی، 13 رجب دی، انہوں قبول کیتی تو پتہ نہیں کیتی، مبارک غریبان 13 رجب دی، 13 رجب دی، 13 رجب دی، دلان دے کھڑے اس چمن دی مبارک، چمن دی مبارک، چمن دی مبارک، علی نو لیا جد نبی آپ گودی، نبی آپ گودی، علی نو لیا جد نبی آپ گودی، جد نبی آپ گودی، جد نبی آپ گودی، سجن آپ جھلی سجن دی مبارک، علی نو لیا جد نبی آپ گودی، یار خوش بیٹھے ہو، یار خوش بیٹھے ہو، علی نو لیا جد نبی آپ گودی، علی نو لیا جد نبی آپ گودی، علی نو لیا جد نبی آپ گودی، سجن آپ جھلی سجن دی مبارک، سجن آپ جھلی سجن آپ جھلی سجن آپ جھلی سجن دی مبارک، صحیفہ شجاعت آیا جہاں دے، نفاست بھرے گل بدن دی مبارک، خضر میرے ملک علی آل راندن میرے کول سارے وطن دی مبارک، خضر میرے ملک علی آل راندن میرے کول سارے، سارے بیٹھے نہیں علی آلے جلے کاندے پن سبحان اللہ، صحیفہ شجاعت آیا جہاں تے، نفاست بھرے گل بدن دی مبارک، خضر میرے ملک علی آل راندین، خضر میرے ملک جشن ہے نا تو خوشی ہے، تو چہرے دستے نے کہ کنو کنو خوشی ہے، حضور چہرے دستے نے آپ پتہ ہے، خضر میرے ملک علی آل راندین، میرے کول سارے، میں جلدی میں بے ادب نہیں ہونا چاہتا، میرے کول سارے وطن دی مبارک، کمیں دی ہے کعبے دے اندر ولادت علی دی، مسجد دے اندر شہادت علی دی، فضائل جبیت کو شجاعت تپیکر، فصاحت بلاغت نفاست تپیکر، طریقت تبانی شرافت تپیکر، تصوف تے مرکز ارادت تپیکر، ابو الحسن تے بو تراب کنیت نبی جاندہ ہے علی دی حسیت، میرے نال رویا ہے کعبے دے اندر ولادت علی دی، مسجد دے اندر شہادت علی دی، فضائل جبیت کو شجاعت تپیکر، فصاحت بلاغت نفاست تپیکر، طریقت تبانی شرافت تپیکر، تصوف تے مرکز ارادت تپیکر، ابو الحسن تے بو تراب کنیت نبی جاندہ ہے علی دی حسیت، لطائف تے مرکز دوائد لطیفہ مبتر تے سبیان لکھیا صحیفہ، کتب غوث ولیاں تے کامل وظیفہ، صحابہ تے سرخیل چوپا خلیفہ، مربی تے موسن کل اولیاء دا لقب جس نو ملیا نبی دے بلادا، جویں موسیٰ دے نال ہارون پھپدا ہے، ایویں میرا مولا نبی نال سجدہ، جویں موسیٰ دے نال ہارون پھپدا ہے، ایویں میرا مولا نبی نال سجدہ ہے، توجہ عمر عبد بود نال مرحب نال تکتا ہے، جدوں پیڑ دے وچ نعرہ حیدر دا لگدا ہے، جدوں پیڑ دے وچ نعرہ حیدر دا لگدا ہے، بدر احد خندق خیبر گواہ علی سائیں دا رتبہ وراء الورائے، حضور نہج البلاغہ خطابت علی دی، مجاہد علی دی، شجاعت علی دی، حسالت واجب حسالت علی دی، ولی جان دینے ولایت علی دی، ودا دولدہ جڑ رتبہ علی دا، بڑے جا خطیرہ لخطبہ نبی دا، نبیان دے
دا باب علی تیرے چہرے نو تکنا ثواب ہے سننا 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 حدیثاں دے وچ وضاحت ہے مولا تیرا ساتھ دینا ہدایت ہے مولا ہر کلمہ کو دی عبادت ہے مولا تیرا نام جپنا سعادت ہے مولا تیری شان آیتاں وچ ورود تیرے بیوی بچے تے لازم درود ہے تیری شان آیتاں وچ ورود ہے یادی ہوے تیری تیرے بیوی بچیاں تے لازم درود ہے حضور کیوں تیرے کول خرقہ تے دستار مولا یا سبحان اللہ تیرے کول خرقہ تے دستار مولا ذوالفقار بس تیری تلوار مولا نبی سونا تیرا طلبکار مولا توجہ میرا ویکھو میرا نبی سونا تیرا طلبکار مولا تیری شان دا آیتاں وچ ورود ہے تیرے بیوی بچیاں تے لازم درود ہے تیرے کول خرقہ تے دستار مولا ذوالفقار بس تیری تلوار مولا نبی سونا تیرا طلبکار مولا خدا ہو کے تیرا طرفدار مولا اے شیر خدا تیری چڑھ تل کمال اے شیر خدا محسن بھائی ایک منٹ توجہ کرے اے شیر خدا تیری چڑھ تل کمال ہے تیرا پتر نبیاں دے افسر دیالے کلام مقدہ پہ ہے تو ہر ایک کرامت دی پہلی سویرے تو ہے ہاشمی تو نبی دا چچیرے حضور تو ہر ایک کرامت دی پہلی سویرے تو ہے ہاشمی تو نبی دا چچیرے تیرا جوڑ کوئی نہیں تو ایٹا دلے رہے لقب تیرا سکتا تو اللہ دا شیر لقب تیرا سفتر تو اللہ دا شیر جوانا تیرا تن مہراج تو ہے نبی پاک دی دھیدہ سرتاج تو ہے عمر ابو بکر دا تو بشیر ہے تو عثمان دا سب تو بڑا وزیر ہے بکر دی ریاست دا تو دستگیر ہے تو غوثاں تے قطباں تے پیران دا پیر ہے نماز بھی سائل دا حاجت رمائے تو میرے عقیدے دا مشکل تیرا وار ہر ایک منافق کی شامت بے شک مولا علی کے وار کی بات ہو رہی ہے تیرا وار ہر ایک منافق دی شامت تیرا نام حق تے فتح دی علامت سنند حوصلے دی تیری استقامت اثر دی ادا پڑھنا تیری کرامت اثر دی ادا پڑھنا تیری کرامت غروب ہویا سورج تیرے کان ہٹیا اور واپس اثر تے دوبارہ پلٹیا علم تے تحمل ہے تیرا مسلح طہارت تفکر ہے تیرا تجلہ تیری ذات اقدس تے راضی ہے اللہ سخاوت تیری دا ہے جاگتے ہے در اللہ جے ایک منگے کوئی ہزاراں چتے نہ تو روٹی دا بدلے قطار تسی لیٹ آئے ہو لیکن پتہ نہیں ٹھیک آئے ہو تیرا وار ہر ایک منافق دشامت تیرا نام حق تے فدا دی علامت سنگ حوصلے دی تیری استقامت اثر دی ادا پڑھنا تیری کرامت غروب یا سورج تیرے کان ہٹیا اور واپس اثر تے دوبارہ پلٹیا حلم تے تحمل ہے تیرا مسلح طہارت تفکر ہے تیرا تجلہ تیری ذات اقدس راضی ہے اللہ صحابت تیری دا جاگتے دڑ اللہ جے ایک منگے کوئی ہزاراں چا دینا تو روٹی دا بدلے قطارہ چا دینا حضور سلونی تیری گفتگو ہے حقیقت پرستی تیری جستجو ہے تیرے سجدے میں تیرا رب روبرو ہے شہادت جناب آپ دی آرزو ہے تو جنگاں دا غازی تو خیبر دا فاتح تو ہر شرک بدعت بے مثل کاتے شہادت تیری ماہ رمضان وچے تیرا ذکر حدیثاں تے قرآن وچے جو اشرا مبشرہ تے عنوان وچے او سب کچھ خضر آپ دی شان وچے
لعین ابن ملجم تلانت خدا دی حجیں بددعا لئی میرے مصطفیٰ دی تطہیر دے ریشمی دھاگیاں دی ہر تن دے چادر تن دی رہی چادر دے نور معطر چون وقت چاننی چھنتی رہی لکھے کون ختیجہ دا رتبہ جتے بدن تے رحمت کندی رہی ریا دخل نہ خضر فرشتیانو جتے شکل بطول دی بڑھتی تطہیر دے ریشمی دھاگیاں دی ہر تن دیکھ چادر تندی رہی چادر دے نور معطر چون وقت چاننی لکھے کون ختیجہ دا رتبہ جتے بدن تے رحمت کندی رہی ریا دخل نہ خضر فرشتیانو جتے شکل بطول دی بڑھتی رہی ہے اتنا پردہ تربت وچ محسن خان صاحب اگلے سال تک تھانو یہ شیر یاد رہنا ہے اتنا پردہ تربت وچ نکیرین بھی آ نہیں سکتے رب جس دی روح خود قبض کرے انہوں ہاتھ بھی لا نہیں سکتے آوے حشر میدان تاؤسول کتی نظر اٹھا نہیں سکتے بین پچھیاں خضر بطول دے گار چھڑی جات بھی پا نہیں سکتے لکھ پاک بطول دی عظمت وچ تیرا لکھیا بہوں مقبول ہو سی رب کرسی کرم دی چھانتے تھے تیرے سر تے پاک رسول ہو سی جڑا نہیں منتا اس ہستی نو کوئی جاہل تے مجہول سی بن خضر تو کمی زہرہ دا دن حشر دے عجر بسور خیرات جہان تے ہو رہی ہے تقسیم جناب زہرہ دی تقدیس تا خضر تقدس ہے تکریم جناب زہرہ دی تفسیر قرآن کریم دیئے تعلیم جناب زہرہ دی تعظیم میری سرکار دیئے تعظیم جناب زہرہ دی بھائی آندہ آخری گالیں کر چھڑو ہر مندری وچ نگ زہرہ دا منگتا ہے دو جگ زہرہ دا ہور تعارف خضر دا کچھ نہیں جدی پشتی ساگ زہرہ ہور تعارف خضر دا کچھ نہیں جدی پشتی ہور تعارف خضر دا کچھ نہیں بابا جی بہت شکریہ تسی دعا بھی دیتی ہے تو تُسا سنے آمین ہور تعارف خضر دا کچھ نہیں سر تے سایہ لم جزلی دا خون رگام وچ پاک نبی دا کھیر ختیجہ پاک نبی کے حیدر دے گھر گئی پرنی کے چکی تے ایک بستر داجے دو عالم تے جیندہ راجے چکی تے ایک بستر داجے دو عالم تے جیندہ راجے چادر چو ایک وال جے سر کے سورج ادب تو آنکھ نہ برکے
برکا بھرما والا جیندہ نام شرما والا جیندہ اتری تطہیر جنات تھے راضی تقدیر جنات تھے حیض نفاس تو پاک شہزادی ہکا دی ہے قسم خدا دی بابا جیندہ پاک رسول زہرا لقب نام بطول ہر مندری وچ ناگ زہرا دا منگتا ہے دو جگ زہرا دا ہور تعارف خضر دا کچھ نہیں جدی پشتی میں سلوٹ پیش کرنا حضور دے تمام عاشقانوں جنہاں بڑی محبت نال بڑی دل جوئی نال اپنے سائیاں دا ذکر سنیا اس دور دے وچ اللہ پاک سب دی نوکری قبول کرے زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہم ہی چل دیے داستان کہتے کہتے ذکر علی سے جو بھی جلتا ہے موصل انسانیت کی زبان میں اسے یزید کہتے ہیں اس واسطے ذکر علی کر دے رہا بڑے ادب نال خلوص نال محبت اور عقیدت نال درخواست گوہاں جنہ تیا سائیاں دا رنگ جنہ تے چڑھے آیا ہے بھائی جان ایک منٹ جدو رنگ چڑھتا ہے پھر رنگ نظر بھی ہوندا ہے جنہ اپنے سائیاں دی خدمت کیتی ادب کیتا پھر صلہ بھی ملیا حل بھی ملیا خود سے چل کے نہیں طرز سخن آیا ہے پاؤں استاد کے دعوے ہیں تو فن آیا ہے جنہ خدمت کیتی ہوئی ہے اج انہاں نو مالک استاد نوازیا ہے جنہ اکس نظر آندا ہے سلطان الوائزین میرے ملک دا نام میرے مسلک دی شان آن بان الحاج حافظ مشتاق احمد سلطانی صاحب رحمت اللہ علیہ آپ دا رنگ ڈھنگ آہنگ سننا ہے تو نظر آ جانا ہے میں پھر بھی دستا پہ تساں ویکھ لینا تھوڑی دیر بعد میں درخواست گوہاں حضرت علامہ مولانا قبلہ محمد جاوید علی شاکر سلطانی صاحب اپنی خوبصورت گفتگو تو سرفراز فرمان دی سعادت حاصل کرنگے بھئی سجنوں اپنے مہمان دا استقبال کنج کرنا ہے یہ تھانوں پتہ ہے نعرہ تکبیر بہت اچھے نعرہ رسالت پیار نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید یار سارے پڑھو حضرت میک لگ گیا سٹینڈ بھی لگ گیا کم نیڑے لگ گیا ہے اللہ محمد چار یار اللہ محمد چار یار اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید اے چشتیاں قادریاں سوروردیاں سلطانیاں سیالویاں سارے دا نعرہ ہے اے سارے مار دین اللہ محمد چار یار اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید سارے پڑھے ہیں سارے حق فرید اٹھ فریدہ ستیا تیری داڑھی آیا بور آقا آگیا نیڑے بچہ رہ گیا دور اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید